علی آیا ہے وینو ذکر دی قسم سید جتھے چھوڑے ہے میرا دل آدھا انچا کھا آیا بیٹھا جٹھا موت لے چہرہ اوہ اکبر دا آیا یاد شباب نبی دا جھڑیا ریت گرم دے او سرمایا شبیر دی کل زندگی دا مینو ذکر دی قسم او باندے جس باندے پھٹی مرحوم دی زندگی مک گئی آئی والی شاہ جی مولا گوائے اے حالت اکبر دی اے پیو دا زانوے پتر دا سارے پیو بیٹھا دے کارا ہاتھ ایک پاسے مینوے کھان دے او کتھے لگئے کھالے برچھی دا ارمان ہوئے نہیں ترس گیتا تیرے قاتل مسے آئے میں صدقے جیوے نہیں آیا ہے پوتر دے سران دی آیا جڑے حلقے دے ماتمیہ سیدہ دے اکبر بابا ملنا مرحبا مرحبا آوازاں دے بولے میں تیرا اڑھڑا پیو آدھے بابا کمینہ منو آدھر آئے حسین صابرے میں تامنے سانجے اکبر دے سینے جو برچی کڑے سے سیادہ دے کڑم برچی آدھے بابا انجھے نہیں پہلے دادا ابراہیم بولا بابا انجھے نہیں پہلے دادا اسماعیل بولا سیال کو ڈالے جدا نبیاں دیا قطارہ لگیاں کربلا جہالت کیڑی راکھزانوں پوتر دے سر دے ماتم اور راکھزانوں پوتر دے آئیو سینے دیوا آشات برچے مرحبا مرحبا میرا بارما مولا اپنے دادے دا پرسہ قبول فرما بھائی محسن رضا میرے اس پاسے آؤ میرے نال رل کے دوئن کرو دومن والے عزدار حسین برچی حلائی ہے سیال کو ڈالیا کلی برچی نہیں ہلی حسین دا اکبر ہلیا اکبر نہیں ہلیا کربلا دی زمین ہلی ہے سیادہ دا اتھے کٹھا مار وگنا ہے وازان دے وعدہ کرایا میں جیندہ ملے سا اکبر میری مدد کر میں تیری لاش خیمے لے ویلا جنہ مسلح تے روڑے جیوے بھی چایا بڑھڑے پیو جوان پوتر نو چایا سیال کو ڈالیا پہلے خیمے ادھر نہیں گیا عمر ابن سعد کو لایا ہے اکبر دا بابا دے ظالمہ اکبر دا قتل معاف کرے نہ وعدہ کرنا لوٹ سو چادر او میری زینب دیوا مرحبا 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 میں ذکر دی قسم سیدے میں امتیا میں حد بدی کھڑا میں حیران ہو گیا حیران اس جوان تو جنو برچی تے یاد نہیں آئی علم دے میرا ہاتھ ہے سیدہ دا جدا میں دوجی دفعہ زواری دگیاں حسین دی ذری نال بیٹھا متھائی میں کو موجہ دکھا ہے آنکھیں دا موجہ سنا میں جا پیو پتران دی الفت دا میں دکھا ہے عجاب کرینا معلوم تھی دائے اجا چمدہ بیٹھا ہے شاہ پتر دا زخمی جوان پتر نو چاہیے دے سیادہ دے گلہ کریں دا میری دید موک گئی ہے رومانہ لے اجا خیمے دور آئے حسین نو انجھے لگائے میرا پوتر پیا مردہ ہے پتر نو زمین دے لٹا کے آدھا ہے جنہ ملنا ہے جی ہون لیا جنازہ اور جنہ ملنا ہے جی دے سارے ماتم کرو اور جنہ ملنا ہے جی دے لیے قبر کو
جلدی جلدی آوا رو کے سیدہ دے آجل نہیں بچدا مرحبا مرحبا ہر ازادار سر دے ماتم دا پرسا کرے جی جوانی مانے میں صدقے ہو جاوا رومن والے ازادارو علی اکبر دی لاش خیمے چاہیے کہیں بی بی دوائن آیا ہے برباد مدینہ کہیں دوائن آیا ہائے جوانی کہیں دوائن آیا ہے واہ محمد رومن والے 7ویں نمبر تے حلب دی شہزادی رباب آئی ہے علی اصغر نو چاہ کے اکبر دے سینے تے لٹایا ہے تے ماتم کر کے آدھیے تیرے پھال برچھیدہ آج مول پاندہ وا او تیدہ ہوندہ ویر جوالے رو کے آدھیے ایک ہے بیمار مرحبا مرحبا پرانا نو ہے بھائی جان پرانا وینے میرا دل اثر رلتے چکریے رومن والے عزداروں قدین رو سوائے غم شمیر دے ساریاں بی بی آئیاں اکبر دی ماں دی نظر پئی ہے حسین دا ہاتھ اکبر دے سینے دے ماں وین کر کے بیٹھی آدھی زہرا دا جایا سارے ماتم کرو او زہرا دا جایا موتا مکایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا جا بی بی آدھی میں عاملے بھلا ہوئے کومبر چھی کڑ گھینے اپنی لیں جڑ دیتا غازی بلا جا ہاتھ کھڑا کرے جڑا ہلکے دا ماتمی ہے جڑا ہلکے دا ماتمی ہے رومن والے عزاداروں ساڑھے 3 سالان دی سکینہ موسن پھرا کدی سجے ٹر دیئے کدی کھبے ٹر دیئے دیوائن کر کے آدھیے ونجے کوئی مدینے ونجے کوئی مدینے سارے ماتم کرو ونجے کوئی مدینے سغرا کو آنکھے اکبر دے ملنے لیا تانگا